السلام علیکم۔ اج کل کچھ لوگ پیراں دے بالاں دے تنقید کریں دے پن۔ کیا تنقید؟ ایسی بالاں کو ہونے نال ہوشیار کریں دے پن، ایسی آپ کما کے دینے لوگاں کنو ہن بالاں کو سکھیں دے پن۔ اکثر و بیشتر گولڑے شریف دے بال جرلے دربار شریف تے آئے ودے ہونے انہاں تے تنقید کریں دے، کہیں بے دربار شریف دے بال دربار شریف تے آئے ودے ہونے انہاں تے تنقید کریں دے۔ تاں جیرے تنقید کریں دے نا انہاں دا قصور کہیں نہیں بے، کیونکہ انہاں دے ابا و اجداد امام حسن حسین تے تنقید کریں دے آن، وہ خون انہاں کول آندا پے۔ سمجھ آئیے؟ یزید کنو کام شروع تھے تنقید دا سلسلہ، امام حسن حسین دی کیا غلطی آئی وے؟ وہ تنقید کی تھی نا یزید نے، تا انہاں دا خون آندا پے، تا انہاں دا خون ہے جو وہ خون شامل ہے، یزید دا خون شامل ہے، شمر دا شامل ہے، جیرے شہیدان کربلا دے مخالفان وہ مخالفت دا خون آندا پے، تا انہاں دی تنقید نال کوئی فرق نہیں پوندا۔ کریں دے ہیں تنقید کریں دے رہا، سلسلہ چلدا آئے چلدا رہا سے، تا یہ بال انجرے نا اے روز قیامت شفارشی ہو سن تے اے بھی آگ سکدن کہ نانا جان این بندے کو پانی نہیں دیونا، انہیں مخالفت کی ہے میری تے بے وجہ مخالفت، کوئی وجہ تو ہوئے نا، نہیں انہوں نے ایسے کیوں کیا، انہوں نے ایسے کیوں کیا، یہ بچوں کا ہاتھ کیوں چوم رہے ہیں، باقی تمہارا ہاتھ چومن ہاتھ تا دیکھ اپنا دھوندہ ہی کو نہیں ہاتھ، تے مہربانی کرو تنقید نہ کیتی کرو، اپنا ایمان دی خرابی نہ کرو۔ اللہ حافظ۔